دیتا ہے. خفیہ تلاوت اپنی زندگی اندر پیدا کر. اور خواتین پردے اندر تشریف فرمان ہے, کرمالیو خامد کام تے ٹر جاندا ہے, بچے سکولے ٹر جاندے نے, اللہ نے تانوں ماحول ہی بڑا سونا دیتا ہے تے خفیہ سما رکھ کے اپنے گھر دیاں رپورٹاں ماں باپ نو نہیں دئی دیاں. واقعات میرے سامنے درجنوں موجود نے. کئیاں دے چہریاں تے نا پھنسی گھوڑے نکل آئے, کئیاں نو ایسی لا علاج مراد لگ گئی, ڈاکٹراں جواب دیتا, حکیماں جواب دیتا, لیکن انہوں نے خفیہ کتے چشمہ لگوا دیتا, کسے کنواں کھلوا دیتا, کتے پانی دا اہتمام کر دیتا, کتے غریب دے گھر اندر کوئی سامان تے راشن کر دیتا. ادھروں خفیہ صدقہ کیتا ہے, ادھروں اللہ پاک نے شفا دے سارے دروازے ہی کھول دیتے. جڑا روحانی طور تے جڑا نظراں نو کینسر ہو گیا نا, بغیرتی بے حیائی دا, نکاح نو کینسر ہو گیا, چغل خوری دا, غیبت دا, صرف اون نہیں بچنا ہے جنہیں چمچا گیری کرنی ہے, اون نہیں بچنا ہے جنہیں واہ کرنا ہے, ورنہ چھڑا بندہ مزاج دے مطابق نہیں, او دے ول لمز بھی ہے, حمز بھی ہے, او دے بارے زبانہ دراز بھی نے. اور لوگوں نگاہاں نو جڑا کینسر ہو گیا ہے تے زبانہ نو جڑا کینسر ہو گیا ہے, دل جڑے زنگلود ہو گئے نے, اے دا علاج خفیہ ذکر جے, اے دا علاج خفیہ تلاوت جے, اے دا علاج خفیہ صدقہ جے, اے دا علاج خفیہ تہجد جے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. ادعوا ربکم تضرعا وخفیا انہ لا يحب المعتدین. عزیزکار سامعین حضرات, اللہ تبارک و تعالی دی توفیق دے نال سالانہ طریق ساز سیرت النبی اہل الحدیث کانفرنس بڑی ہی کامیابی دے نال اختتامی مراحل دی طرف جاری اساری. جو خطابات اصل اندر سنانے مقصود سن, الحمدللہ کافی خطابات ہو چکے, اور میرے تو بعد بھی انشاءاللہ پر تاثیر اور پر مغز خطابات دا سلسلہ جاری رہے گا. تسی دیکھ رہے ہو کہ اسٹیج تے مشائخ اعظام مہمانان گرامی قدر بھی تشریف فرمان ہیں. تو میں بلا تاخیر اور بلا تمہید اپنے موضوع دا آغاز کرنا. جڑے ساتھی چل پھر رہے نے, باہر گلی اندر نے, بازار اندر نے, اور کئی مسجد دے اندر لیٹے نے, میں حباب دی خدمت اندر گزارش کراں گا, اتنی تاریخ ساز روحانی ایمانی کانفرنس ہے, انہوں موج میلے اندر تبدیل نہ کرو. بیٹھ جاؤ, خاموش ہو جاؤ, رحمت اتر رہی ہے, قبولیت دا وقت ہے, بیٹا خاموش ہو جاؤ. اللہ دی پناہ طلب کرو کہ ساڑھی غفلت دی وجہ تو ساڑھا آئندہ پروگرام ساڑھے واسطے وبال جان بن جائے. جتنے دوست و احباب باہر نے, میں عرض کراں گا مسجد اندر تشریف لے آؤ, اور جڑے اندر آرام کر رہے نے, دیکھو لکھاں روپیہ اس پروگرام تے خرچ ہوتا ہے. بیٹا تسی ہر رات ہی سونا ہے, آج دی رات اللہ دے نام کرو, بیدار ہو جاؤ اور توجہ دے نال بیٹھو. میں زیادہ لمبی گفتگو نہیں کراں گا چونکہ میں لمبے سفر تے انشاءاللہ نکلنا ہے. تو بلا تاخیر بلا تمہید میں اپنی بات دا آغاز کرنا, لیکن اس مبارک وقت تو فائدہ اٹھا کے میں ایک بد دعا تو اپنے بیان دا آغاز کرنا ہے. تے بڑے درد دل دے نال تسی اس بد دعا تے نا آمین کہنی ہے. الہ العالمین ہے جڑا اسرائیل ملک ہے نا, جڑا فلسطینیاں تے ظلم کر رہے ہیں, اللہ انہوں تباہ و برباد فرما دے. چلو جی اتنے پہنچ نہیں سکتے, انہاں ظالمہ دا گریبان نہیں پھڑ سکتے, تے دھیان میرے وال کر کے میری بد دعا تے تسی آمین بھی نہیں کہہ سکتے. پھر میں بد دعا کرنا, اللہ جڑے اسرائیلی فوجی ساڑھے مسلمانہ دے ظلم کر رہے ہیں, اللہ انہوں عبرت دا نشان بنا دے.
جاگ جاؤ اللہ انہوں نے عبرت کا نشان بنا دے اللہ فلسطینیاں دی مدد فرما دے اللہ ساڈے حکمرانوں غیرت اور اتفاق و اتحاد نصیب فرما دے درجنوں میسج میرے کو آئے نے سب نے دعا واسطے آکھیا ہے محبت نہ سارے دعا کر دے اللہ پاک جڑے بیمار نے گھراں اندر اللہ اپنی رحمت نہ شفا دے دے جنہ دے پیارے فوت ہو گئے نے اللہ جنت اندر اعلیٰ مقام عطا فرما دے ایک دعا دلوں کے کرو اللہ سانو ساری زندگی کسی دا محتاج نہ کرے الہ العالمین جنہ کو بیٹے نہیں نیک بیٹے عطا فرما جی میں خطاب سننا یہ بہت ضروری ہے اشعار سننے بھی بہت ضروری نے سبحان اللہ بھی تھوڑے ہاں کہنا بہت ضروری ہے اسی طرح ساڑیاں کانفرنساں اندر دعا دا سلسلہ بہت زیادہ کٹ گیا ہے رک گیا ہے کہ جدوں کوئی عالم خطیب دعا کرے نا وہ دے اندر ضرور شامل ہویا کرو ایک اور میں دعا کرنا اللہ پاک اپنی رحمت دے نال جنہ کو بیٹے نہیں نیک بیٹے عطا فرما اور جی میں سانو اتنے جمع فرمایا اللہ اسی طرح سانو بیت اللہ اپنی رحمت دے نال اپنی عبادت کرن دی توفیق عطا فرما اللہم انا نسألک جنت الفردوس ادھے بول دے صلاح کر کے آئے اللہم انا نسألک بفضلک جنت الفردوس اللہم انا نسألک برحمتک جنت الفردوس حضرات عزیز وقار بیٹا آواز ذرا سادہ کر بیس بند کر آواز سادہ بڑا سنو حضرات عزیز وقار اللہ تبارک و تعالیٰ دی توفیق دے نال جڑی آیت کریمہ میں تواڈے سامنے پڑھی ہے یہ ایک لفظ تے میں تواڈے سامنے کتاب و سنت دے چند دلائل پیش کرنے چاہنا انشاءاللہ الرحمن جڑا میرا پیارا بھائی اور میری بیٹی بہن اور ماں اس ایک لفظ دے غور انشاءاللہ کر لے گی اللہ تبارک و تعالیٰ دین و دنیا دے اور آخرت دے سب خزانے عطا فرما دیں گے میں انشاءاللہ الرحمن اللہ دی توفیق نال جس لفظ تے بیان کرنا ہے پہلے وہ لفظ میں تھوڑے سامنے پڑھنا فرمایا ادعو ربکم تضرعا و خفیہ جڑا لفظ ہے نا خفیہ اتنے ذرا تسی توجہ رکھنی ایک دو بچے نہ مڑ مڑ کے ویندے نے پتر ہن میں تانوں کھڑیا کر دینا جنوں رب دا حیا نہیں نہ مسجد دا حیا نہیں نہ پھر ناراض نہ ہوئے ہن جی دی آواز آئی ہے جنہیں کھبے سجے ویکھیا میں انہوں کھڑا کر دینا توجہ میرے بات ادعو ربکم تضرعا و خفیہ پکارو تم اپنے پروردگار کو گڑ گڑا کر و خفیہ کی لفظ بولے سارے بولو پھر بولو اج دا میرا موضوع ہے خفیہ پکارو اپنے پروردگار کو گڑ گڑا کر اور خفیہ دا معنی ہے تنہائی اندر کلے بہ کے بیٹا میرے توجہ کر تنہائی اندر کلے بہ کے چھپ کے اور لک کے اپنے رب نو پکارو پکارنا بھی اللہ تبارک و تعالیٰ نو ہے تے ادھر ویکھو اے نہیں کہ تسی ہاتھ چکے نے اتے ویندے ہو تھلے ویندے ہو کھبے ویندے ساری زندگی رڑدے رہو گے تضرعا گڑ گڑا کے لیلاں لے کے بیٹا تیری زندگی دا ایشو اے ویزا نہیں اے غلط فہمی ہے تینوں کہ 70,000 تیری تنخواہ ہو گئی تے خوشحالی آ جائے گی بیٹا اس طرح نہیں میں 70 لاکھ والے بھی روندے ویکھے نے آج دے موضوع اور قیمتی گزارشات دے غور فرمانا فرمایا ادعو ربکم تضرعا و جو سارے بولو گے انشاءاللہ میں آغاز کر دینا موضوع دا پھر بولو ادعو ربکم تضرعا و پھر بولو ادعو ربکم تضرعا و خفیہ فرمایا پوشیدہ چھپ چھپ کے لک لک کے اپنے اللہ نو پکارو رسول رحمت علیہ السلام دی ایک حدیث ہے آپ نے فرمایا من استطاع منکم ان یکون له خب من عمل صالح فلیفعل فرمایا جنہیں نیک اعمال کردے ہو اگر ان نیک اعمال نو خفیہ کرن تے جنی طاقت رکھ دے ہو اپنے نیک اعمال نو جنہ چھپا سکدے ہو چھپاؤ جس بندے دے کول خفیہ نیک اعمال نے بیٹا اللہ نو ایمان دی لذت دیندا ہے ادھر ویکھ ککھاں دی کلی چ اللہ او بہاراں دیندا ہے جڑیاں بہاراں بادشاہاں نو محلاں چ بھی نہیں لبدیاں
تو انشاءاللہ الرحمن اسی اپنی زندگی اندر 4 اعمال پوری توجہ دے نال خفیہ کرنے نے. ہن میں 4 اعمال بیان کر کے انشاءاللہ اجازت چاہنا. جڑا بندہ 4 اعمال خفیہ کردا ہے اللہ انہوں ایمان دی لذت دیندا ہے, اللہ پاک انہوں سکون دیندا ہے, اللہ تبارک و تعالیٰ انہوں رحمت دے فرشتیاں دا ساتھ دیندا ہے. میرے ال ویکھیو اللہ جنت دی خوشبو دی پہلی قسط بھی عطا کردا ہے. فرمایا ادعوا ربکم تضرعا و پھر بولو ادعوا ربکم تضرعا و خفیہ. لو جی اور میں تھوڑے سامنے بیان کرنا 4 اعمال اے خفیہ اپنی زندگی اندر لے کے آؤ. سنیے ذرا پہلے عمل دے غور فرمانا. اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو. فرمایا ادعوا ربکم تضرعا و ایج نہیں ادعوا ربکم تضرعا و خفیہ انہو لا يحب المعتدین. اللہ نو آوازاں ماریا کرو. اللہ پاک نو ریاکار بندے چنگے نہیں جے لگ دے. اللہ پاک نو جعلی لباس اوڑن والے بندے چنگے نہیں جے لگ دے. چیکن والے بندے چیخن والے بندے اللہ پاک نو چنگے نہیں جے لگ دے. ذرا مل کے ماحول بنا دیو. ادعوا ربکم تضرعا و خفیہ انہو لا يحب المعتدین. رحمت دے فرشتے تیرا مسافے کرن جے چاہنا اللہ تیرے آنسواں دے اندر لذت رکھ دے. اللہ تینوں جنت دی خوشبو عطا کر دے. سب تو پہلا کام ہے خفیہ ذکر کرنا ہے. بیٹا خفیہ ذکر کرنا ہے. جڑا بندہ خفیہ ذکر کردا ہے, جڑا بندہ خفیہ دعاواں پڑھدا ہے, جڑا بندہ خفیہ رب نو آوازاں ماردا ہے, اللہ فرماندے نے میرے بندے لک لک کے مینوں آوازاں مارنا تیرا کام ہے. تیرے ناممکن مطالبے اپنی رحمت نہ ممکن بنا دینا میں رب العالمین دا کام ہے. اور لوگوں خفیہ ذکر دا بڑا فائدہ ہے. سنیے کنا فائدہ ہے. میں قرآن پڑھ کے سناواں. فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا. خفیہ ذکر کر کے بابے زکریا نے آکھیا اللہ میری بس ہو گئی ہے. بڑا دل کردا ہے مینوں پتر عطا کر دے. بڑا دل کردا ہے ساڈی گود نو ہریاں کر دے. فرمایا ندان خفیہ. بابے نے خفیہ ذکر کیتا ہے, خفیہ آواز ماری ہے, خفیہ دعا کیتی ہے. فرمایا فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب. خفیہ سانو بلایا تے پھر اسی انہاں نو بیٹا عطایا ہے, پاک بعد بیٹا عطا فرمایا ہے. آپ نے فرمایا ہے زکریا جڑا خفیہ سانو رو رو کے آوازاں ماردا ہے اسی پھر انہوں بڑی نیاب سوغات عطا کرنے ہاں. پاک بعد بیٹا ہوئے گا یا دا نام ہوئے گا. بیٹا تہاڈا ہوئے گا تے نبی ساڈا ہوئے گا. اور بیٹا تیری بربادی دی وجہ پتہ کی ہو. میرے ویکھ میں ہن اجازت چاہنا بڑی جلدی. تیرا خفیہ جڑا واٹس ایپ دا گندا مندا استعمال کرنا ہے نا, اے خفیہ فیس بک تے رنڈی تے جڑے گانے سندا پھرنا نا, اینے تیری زندگی دا ستیہ ناس کر دیتا ہی. اور پتر رحمت تیرے تے رٹ گئی تے رحمت تیرے تے ناراض ہو گئی. خفیہ شرارتاں نہ کریا کر. اور بیٹا خفیہ زباناں دراز نہ کریا کر. اور بیٹا خفیہ کسی دی عزت تے نشتر نہ چلایا کر. تینوں اہل توحید ہونا مبارک ہوئے, تینوں اہل سنت ہونا مبارک ہوئے. تو صحابہ دا بھی وکیل ہے, تو اہل بیت دا بھی ترجمان ہے. تینوں اللہ پاک نے نبی پاک دی سنت تے خیرت عطا فرمائی ہے. لیکن خفیہ جڑا لچرپن کرنا ہے اور زبان دا نکاح دا آوارہ استعمال کرنا ہے, انہیں تیرا ستیہ ناس کر کے رکھ دیتا ہے. کہ تیرے زندگی اندر خفیہ ذکر آ جائے,
دے, اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بنا دے. اوے خفیہ ذکر اندر پتا کنی طاقت جے, بڑھاپے جو رب نے اولاد دیتی جے یا عطا فرمائے جے. تے میں صحیح البخاری دی ایک روایت پڑھنی ہے تے جے توجہ تواڈے والے نا تے ذرا بہار پیدا کرو ہائی دے پروگرام اندر جناب محمد یہ نہیں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بندہ کلا بیٹھا ہے میرے ویکھیو نو ویندا بھی کوئی نہیں پیا, رات اپنے بستر تے لیٹیا یا موٹر سائیکل پہ چلاتا ہے, ادھر ویکھیا جی تے کلا اللہ دا ذکر کرتا ہے, سبحان اللہ پڑھتا ہے, الحمدللہ پڑھتا ہے, لا حول ولا قوت الا باللہ پڑھتا ہے, کوئی بھی ذکر پڑھتا ہے تے ففازت عینا اکھاں چوں آنسو آ جاندے نے. میں کڈا بے وفا ہاں تے میرا رب کڈا وفادار ہے, میں کڈا نکما تے میرا اللہ میرا کنا قدردان ہے. فرمایا جیڑا بندہ خفیہ ذکر کردا کردا مچھر دے پردے برابر اپنیاں اکھاں چوں آنسو بہا دیندا ہے, نبی پاک نے فرمایا او دی سب نالوں چھوٹی شاباش ہوئے گی, کل قیامت والے دن اللہ انہوں اپنے عرش دا سایہ عطا فرما دین گے. اور بیٹا جے خفیہ ذکر کرے عرش دا سایہ ملدا ہے تے زندگی دے بھی سارے مسائل حل ہوندے نے, خاندانی بھی سارے مسائل حل ہوندے نے. ذرا توجہ میرے پر رکھنا ہے, بار بار اٹھو نا, جنہیں اٹھنا ہے ایک دفعہ اٹھ جائے. ہن ذرا توجہ میرے پر رکھنی ہے. فرمایا جیڑا بندہ خفیہ ذکر کردا ہے نا اللہ انہوں عرش دا سایہ عطا. اچھا یار میں ائمہ محدثین سیر علام النبلاء حلیت الاولیاء والکتب الاخرى کافی کتاباں نیکاں پاکاں دیاں پڑھدا رہنا تے جیڑا نا سر و حیات صالحین یعنی نیک بندیاں دی زندگی دا جیڑا راز میرے سامنے آیا ہے نا, ابن تیمیہ رحمہ اللہ, ابن قیم رحمہ اللہ, اس استاد شاگرد دی زندگی دا راز جیڑا میرے سامنے آیا ہے نا, ایک ہی گل میرے سامنے آئی ہے, اے لوگ رو رو کے خفیہ ذکر کر دے سن, اللہ پاک نے انہاں دیاں ذاتاں نو بھی اچا کر دیتا ہے تے اللہ پاک نے انہاں دیاں کتاباں نو بھی اچا کر دیتا ہے. فرمایا ادعو ربکم تضرعا, اتنی سبق یاد ہونا, ادعو ربکم تضرعا خفیا انہو لا يحب المعتدین. تو کدیو دے دارے ہوتے آیا ہی نہیں, کنا بابیاں کو تکے کھاندا پھرنا ہے, پتر کنا گماشتیاں نہ کھلو کے چونکاں جزانہ ہو جاندیاں نے تے لچر بکدا رہنا ہے. تو کدیو دے دارے ہوتے آیا ہی نہیں, چھپ کے پیار نہ بلایا ہی نہیں, انہیں بخی دیتے بھنگی تے چور بندیا یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا, ذکر پروردگار دانا چھوڑ بندیا. فرمایا ادعو ربکم تضرعا, سارے نانا بولے تے میں بھی فجر تک بیٹھا, میں نہیں جے جانا صادقہ بعد, فجر تک میں تانوں یاد کراندے رہنا, جے جلدی بولو تاکہ میں اپنا بیان ختم کراں. فرمایا ادعو ربکم تضرعا انہو لا يحب المعتدین. ٹینشناں چکیاں پھردے ہو نا, جنیاں ڈپریشناں چکیاں پھردے ہو, کدی موٹر سائیکل چلاندے, اوے سائیکل چلاندے, بیٹا ہن بستر تے جا کے لیٹنا ہی. تے میرے بزرگوں میری معززات خفیہ خفیہ پڑھیا کرو, یا حی یا قیوم برحمتک استغیث, یا حی یا قیوم برحمتک استغیث. سیدنا انس فرماندے نے روایت سننے ابی داؤد اندر ہے, نبی علیہ السلام نو میں سنیا, نبی علیہ السلام اے خفیہ خفیہ پڑھ دے ہوندے سن, اے نبی پاک پڑھ دے رہندے ہوندے سن, یا حی یا قیوم برحمتک استغیث. ایک باری پڑھ کے سناؤ پھر میں انشاءاللہ ترجمہ پڑھنا پڑھاؤں. کی پڑھنا ہے سارے مل کے ذرا بیک زبان ہو کے تلیمن پہ پڑھانا, مل کے بولو حقیق پڑھنا ہے. مانا اے وے زندہ رہن والیا, زندگی دین والیا, اور لوگوں ساٹا رب زندہ ہے, کتھے تکے کھاندے پھر دے ہو. ساٹا رب قیوم سمرو سنبھالن والا ہے, کتھے تکے کھاندے پھر دے ہو. زندہ رہنے والے, زندگی دینے والے, سنبھلنے والے, سنبھالنے والے. میرے کولے ہو جے عمل نہیں کہ میں تیرے کولوں مدد منگا, اللہ میں تیرے کولوں مدد منگنا تے تیری رحمت دے واسطے نہ مدد منگنا.
लो जी खुफिया खुफिया रब दा जिक्र करना है। खुफिया खुफिया ने चुप करके दिहाड़ी कोई ना कम अज कम 100 दफा ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर पढ़ दिया कर। चलदा फिरदा ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह पढ़ दिया कर। वैसे गल करनी तो नहीं चाहिए ऐ घोड़ा दे घोड़े दा मैदान महीने बाद वेख अल्लाह पाक तेरे दिल नूं किन्ना नरम करदा है, तेरियां अखां नूं किन्ना नम करदा है, तेरे गमां अंदर अल्लाह किन्नी लज्जत रख देंदा है। फरमाया उदू रब्बकुम तज़र्रुअन व जिद करके बह गए हो, अद्धे बोलते हो उदू रब्बकुम तज़र्रुअन व खुफिया इन्नहु ला युहिब्बुल मुअतदीन। रियाकार बंदे अल्लाह नूं चंगे नहीं जे लगदे, गाफल बंदे अल्लाह नूं चंगे नहीं जे लगदे। चार चीज़ां खुफिया अपनी जिंदगी अंदर ले आओ। और बेटा खुफिया गीबत ना करो। जेड़ा बंदा खुफिया जिक्र करे वो गीबत नहीं जे करदा। अल्लाह जानदा जे मैं वेखिया बड़े बड़े जद्दी पुश्ती नस्ली अहले हदीस चुगलियां दा कैंसर लगा है, लग़वियात दा कैंसर लगा है और अपनियां दी इज्जत दी तरफा हो गया। बंद कमरियां च जो साजिशां करदा फिरने ना ऐ तेरी जिंदगी दी नौसत दी वजह है। लोगों ते जड़ियां ज़बानां दराज करने ना ऐ तेरी बर्बादी दी वजह है कि तेरी जिंदगी अंदर सकीनत नहीं, तेरी जिंदगी अंदर तुमानीनत नहीं, तेरी जिंदगी अंदर हलावत नहीं ते मिठास नहीं। लो जी दुआ मैं करना जरा सीने ठंड पा दियो। अल्लाह पाक सानू काबातुल्लाह दे 4 चफेरे भी अल्लाह खुफिया जिक्र करन दी तौफीक अता फरमा। सारे नहीं बोले अल्लाह मैदाने अरफात अंदर कोई नुक्कर मन के अल्लाह सानू रीज ना खुफिया जिक्र करन दी तौफीक अता फरमा। फरमाया उदू रब्बकुम तज़र्रुअन व उदू रब्बकुम तज़र्रुअन व खुफिया इन्नहु ला युहिब्बुल मुअतदीन। खुफिया जिक्र करे आजे बचिया कदी कंड नहीं लगेगी इंशाअल्लाह, कदी कंड नहीं लगेगी। खुफिया जिक्र करे आकर बच्चियां नूं या खजाना दे के जा बेटा खुफिया जिक्र करना है, लोक लोक के जिक्र करना है। ते दूसरा अमल केड़ा किते ए तेरी जिंदगी अंदर आ जाए ते लहरां बहरां हो जान। दूसरा अमल केड़ा एदा नाम है खुफिया तिलावत। और कदी कल्ला बह के कोई एक रुकू पढ़ लिया कर और कदी कल्ला बह के कोई अद्धा सिपारा पढ़ लिया कर। फरमाया यतलूना आयातिल्लाहि आना अल-लैल यतलूना आयातिल्लाहि आना अल-लैल आना अल-लैल व हुम यस्जुदून। अल्लाह वाले ने रब दे प्यारे ने रातां नूं उठ उठ के कुरान दियां आयतां पढ़दे ने, शुभ शुभ के कुरान दियां आयतां पढ़दे ने। और लोगों साडी वीरानी दी बजाए जे साडी जिंदगी अंदर खुफिया तलावत नहीं। बच्चा मेरी गल महसूस ना करी, खुफिया तौर ते अद्धा सिपारा पढ़िया सोच ना तेनू किन्ने महीने हो गए ने। कलियां बह के 2 रकू तर्जमे ना पढ़िया 10 तेनू किन्ने महीने हो गए ने। मैनू हजरत मुआज बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु नाल बड़ा प्यार है ते मैं बड़ा अरसा लभदा रहा कि हजरत मुआज बिन जबल दी खूबी केड़ी है, प्यार क्यों है ये भी सुन लो। ये वाहिद शिहाबी ने जिन्हां दे बारे नबी पाक ने 3 बारी कसम चुक के आखिया है वल्लाहि इन्नी ला उहिब्बुका या मुआज। 18 साल दा नौजवान है, 36 साल दी उम्र ते शहीद हो गए सन ताउन दे मर्ज अंदर। वल्लाहि इन्नी ला उहिब्बुका या मुआज। मुआज मैनू अल्लाह दी कसम है मैं रब दा नबी तेरे नाल बड़ा प्यार करना, मैनू अल्लाह दी कसम है मैं तेरे नाल बड़ा प्यार करना। ओए इहो जिहा पुत्र बन के रह, तेरा अब्बा कसमां चुक चुक के कहे पुत्र मैं तेरे नाल बड़ा प्यार करना। इहो जी इज्जत ते गैरत वाली साबरा धी बन के रह, तेरी मां कसमां चुक चुक के कहे धीए तेरे हया बारों मैं तेरे नाल बड़ा प्यार करना, धीए तेरी नमाज बारों मैं तेरे नाल बड़ी मुहब्बत रखनी आ। मेरे पैगंबर ने 3 बारी कसम चुक के आखिया मुआज मैं तेरे नाल बड़ा प्यार करना। मैं फिर जदों बुखारी खोली मैं गौर कीता कि राज की है। मैनू हजरत मुआज दी जिंदगी च कुरान ही नजर आया है। जदों इमाम लैण लई मेरे नबी कोल आए ना उस इलाके दे लोग महल्ले दे लोग इन्हां नूं नबी पाक ने इमाम बना के घल्लिया ते पता ना बड़ियां लम्मियां किरातां करदे ने। ते हजरत मुआज अंदर एक होर राज है, रातां दे अंधेरिਆਂ अंदर उठ के कल्ले बह के रब दे कुरान दी तिलावत करदे ने। साडे सारे
دی بخشش واسطے اتنا عمل کافی ہے میرا بیٹا. اج دے پروگرام تو اٹھن تو پہلے عزم راسخ لے کے جا, عزم بالجزم لے کے جا کہ میں روزانہ اقل شیء منیمم کم از کم قرآن پاک دے ایک ورقے دی روزانہ خفیہ تلاوت کرنی ہے. بھائی جان جڑا خفیہ ذکر نہیں کرتا, خفیہ تلاوت نہیں کرتا, چگلیاں اندر برباد, سیاست اندر برباد, لچر پن اندر برباد, زندگی تباہ و برباد کر کے اپنی دنیا نو اندھیر کر لیندا تے اپنی زندگی نو ویران کر لیندا. خفیہ تلاوت اپنی زندگی اندر پیدا کر. اور خواتین پردے اندر تشریف فرما نے, کرم والیو خامد کام تے ٹر جاندا ہے, بچے سکولے ٹر جاندے نے. اللہ نے تانوں ماحول ہی بڑا سوہنا دتا ہے تے خفیہ خفیہ سما رکھ کے اپنے گھر دیاں رپورٹاں ماں باپ نو نہیں دئی دیاں, بلکہ خفیہ خفیہ قرآن کھول کے پڑھی دا ہے. لو جی میں ایک دعا کرنی ہے, سما بنا دیا جے ذرا آمین دا. اسی پڑھ دے رہیے قرآن اللہ, پتہ نہیں بار بار موقع ملنا ہے نہیں ملنا, درد دل نہ سارے آمین کے آجے. اسی پڑھ دے رہیے قرآن اللہ, ساڑی پڑھ دے نکلے جان اللہ. محبت نام ان کہہ دو قبولیت دا ویڑا. اسی پڑھ دے رہیے قرآن اللہ, ساڑی پڑھ دے نکلے جان اللہ. سانو ایسی خوش الہانی دے, سانو ایسی طرز بیانی دے, جدوں تیری خلق تے قرآن پڑھا تیری خلق کوے سبحان اللہ. اسی پڑھ دے رہیے قرآن اللہ, ساڑی پڑھ دیا نکلے جان اللہ. ساڑے عیباں دی کوئی حد نہیں, پر تیری رحمت کولوں ود نہیں. میں بندہ پلڑ ہارا ہاں, میں آخر ہاں انسان اللہ. اسی پڑھ دے رہیے قرآن اللہ, ساڑی پڑھ دیا نکلے جان اللہ. ادعو ربکم تضرعا. اچھا میں 4 مال بیان کرنے سن, ہون جے تسی ادھے بولے تو میں انشاءاللہ 8 کر دینے جی. ادعو ربکم تضرعا, پھر بولو ادعو ربکم تضرعا خفیا انہو لا يحب المعتدین. اللہ سانو خفیہ ذکر نصیب فرما دے, اللہ سانو خفیہ تلاوت نصیب فرما دے. لو جی جے تے کدے تیسرا عمل آ جائے نا زندگی اندر خفیہ, پھر کوئی بیماری نہیں جے رہنی, ویدر رکھو, پھر کوئی ٹینشن نہیں جے رہنی, پھر آیا عذاب بھی ٹل جانا ہے. تیسرا عمل کیڑا ہے, پاویں آنا دیا کر, تیلا دیا کر, پاویں روپیہ دیا کر, روزانہ خفیہ صدقہ کریا کر. حافظ ابن قیم ایک جگہ تے لکھ دیتا ہے, یہودی بھی صدقہ کرے تے اللہ او دے تو بھی عذاب ڈال دیتا ہے, تے تو دے صاحب توحید حلال دی کمائی جو جدو خفیہ صدقہ کرنا ہے, اللہ فرماندے نے میں تیرے واسطے رحمتاں دے سارے دروازے ہی کھول دینا وا. الجاہر بالقرآن کالجاہر بالصدقہ والمسر بالقرآن کالمسر بالصدقہ. فرمایا جی میں لوگ کے صدقہ کرن دا ثواب زیادہ ہے, لوگ کے تلاوت کرن دا بھی ثواب زیادہ ہے. فرمایا جیڑا بندہ خفیہ صدقہ کردا ہے نا, اللہ دے نال پیار کردا ہے. رسول پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ خفیہ صدقہ کردا ہے, اللہ پاک انہوں اپنے عرش دا سایہ عطا کردا ہے. بلکہ فرمایا اگر تسی ظاہر صدقہ دو تے اچھی گل ہے, تے جے چھپا کے رکھو تے فقیراں نو دے دیو تے تواڈے لئی بہت بہتر ہے. تے چھپ کے صدقہ کرو گے, اللہ تواڈی زندگی دے سارے گناہ معاف فرما دین گے. قرآن پاک اندر میں ایتاں جو پڑھے ہیں, نبی علیہ السلام دے جڑا قرآن آیا کتاب آئی ہے, فرمایا جڑا بندہ چھپ چھپ کے تلاوت کردا ہے نا, دیسی ترجمہ کر رہا ہے, ایتا وقت میرے کو نہیں کرنا, میں ایت نہیں پڑھتا. قرآن اندر اللہ پاک نے فرمایا جڑا بندہ کلا بہ کے قرآن پڑھتا ہے نا, اسی ایسے بندے دی نہ قدری نہیں یہ کرتے. وَأُولَئِكَ مِنَ الصَّالِحِينَ. اے بندہ نیکوکار ہے جڑا خفیہ ذکر کردا ہے, جڑا خفیہ تلاوت کردا ہے, جڑا خفیہ صدقہ کردا ہے. اچھا واقعات میرے سامنے درجنوں موجود نے, کئیاں دے
چہرے تے نہ پھنسی پھوڑے نکل آئے، کئیاں نو ایسی لا علاج مراد لگ گئی، ڈاکٹراں جواب دیتا، حکیماں جواب دیتا، لیکن انہوں نے خفیہ کتے چشمہ لگوا دیتا، کسے کنواں کھلوا دیتا، کتے پانی دا اہتمام کر دیتا، کتے غریب دے گھر اندر کوئی سامان تے راشن کر دیتا، ادھروں خفیہ صدقہ کیتا ہے، ادھروں اللہ پاک نے شفا دے سارے دروازے ہی کھول دیتے ہیں۔ بلکہ حضرت الاستاد تشریف فرمان ہے، ایک حسن درجے دی میں روایت کتھے پڑھی ہے، آپ نے فرمایا اپنے مریضاں نو ٹیکے بھی لوایا کرو، مطلب ہے یہ اپنے مریضاں نو گولیاں بھی کھوایا کرو، اپنے مریضاں نو مہنگے تو مہنگے ڈاکٹراں کولوں چیک بھی کروایا کرو، اپنے مریضاں والوں صدقہ بھی کریا کرو۔ جنہیں مریض خفیہ صدقہ کر دینے اللہ پاک شفا دے سارے خزانے عطا فرما دیندے نے۔ فرمایا ادعو ربکم تضرعا ہن تے آخری عمل رہ گیا ہے۔ اچھا جیڑے آدھے نہیں میں مرکز تربیہ جا کے نہیں پڑھیا، میں امام بخاری مقام حیات جا کے نہیں پڑھیا، میں جامعہ اسلامیہ جامعہ محمدیہ گجرانوالے نہیں پڑھیا، میں لاہور الاسلامیہ لاہور نہیں پڑھیا، میں اللہ دے فضل نہ قرآن دے 30 پاریاں دا خلاصہ کرنا چاہنا، میں صحیحین سنن اربع جوامع مسانید تے پورے دین اسلام دا خلاصہ کرنا چاہنا، خفیہ ذکر کریا کر، انشاءاللہ تیرے جیسا صاحب ایمان کوئی نہیں، فرائض دے نال خفیہ تلاوت کریا کر، انشاءاللہ تو مقربین تے صالحین اندر ہے، تے خفیہ صدقہ کریا کر، اللہ پاک تیرا بھی مستقبل روشن کرے گا تے تیریاں اولاداں دا مستقبل بھی روشن کرے گا۔ اور غریباں دی غربت بڑھ گئی خفیہ صدقہ نہیں کر دے، بیماراں دی بیماری بڑھ گئی خفیہ صدقہ نہیں کر دے، رب نہ تجارت کریا کر خفیہ صدقہ، مہینے دا 10,000 لینا ہے 100 روپیہ سیڈ دے کر دے۔ میں دے کتے بخاری چ پڑھیا ہے، جیڑا بندہ مزدور بندہ دیہڑی دار بندہ ایک کھجور بھی اللہ پاک دے رستے اندر دیندا ہے، اللہ وڈی کر دے رہندے نے، وڈی کر دے رہندے نے۔ حدیث سنیا جے جدوں اود پہاڑ جڑی ہو جاندی ہے، اللہ فرماندے نے میرے بندے تو میرے رستے اندر کھجور دا صدقہ نہیں کیتا، تو تے میرے رستے اندر اود پہاڑ ہی دے دیتا، پہاڑ دے برابر اللہ پاک ثواب عطا کر دینے۔ میں خواتین دی خدمت اندر بالخصوص گزارش کرنی ہے، بیٹیوں جیڑی ابا جی کو خرچی مل دی ہے نا، پتروں دے چوں بھی صدقہ کرنا ہے، مسجد دے صندوق اندر پانا ہے، کوئی منگن والا آوے انہوں دینا ہے، کسے غریب نو دینا ہے، پیسے جوڑ کے کسے دے گھر آٹا تھیلے تک گھل دینا ہے۔ بیٹیوں چھوٹی عمر سے صدقے دی عادت پاؤ، میریو بہنوں صدقے دی عادت پاؤ، میریو ماؤ صدقے دی عادت پاؤ۔ جیڑی عورت خفیہ صدقہ کر دی ہے اللہ پاک دے گھر نو محل بنا دیندا ہے، جنت تے رحمت بنا دیندا ہے۔ تاں ہی تے میں کہنا چاہنا دل خوش کرو، پھر گل ختم کریے۔ ادعو ربکم تضرعا ادعو ربکم تضرعا، شرارتاں نہ خفیہ کریا کر، اوے خفیہ پراپوگنڈے نہ کریا کر۔ کیوں؟ اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا، کوٹی بھی نہیں مل پینا تیرے ایس خالی خول دا، ڈاڈا تو حساب دینا ایک ایک بول دا۔ کرامن کاتبین پتر لکھتے جا رہے نہیں، ڈیری بڑھدی جا رہی ہو۔ اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بول دا، کوڈی بھی نہیں مل پینا تیرے اس خالی خول دا، ڈاڈا تو حساب دینا ایک ایک بول دا۔ ختم ہو جانیاں نے شانہ جو چیریاں، قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں، موت ہر روز پائے تیرے کر پھیریاں، خالی ایتھے آیا ہے تے خالی ایتھوں جانا ہی، تیاں تے پتراں تیرے کم نہیں آنا ہی، دن راتی کرے جنہ لئی تو بندے آہرہ پھیریاں، قبر نو ڈیکاں روز رہندیاں نے تیریاں۔ لو 100 گز رسا دے سرے تے آخری گل سن لو، اور جوانو اے گل تانوں 20 سال بعد سمجھ آ جائے، 20 سیکنڈ اندر سمجھ آ جائے، اے اصل گل ہی کتے خفیہ چوتھا عمل تیری زندگی اندر آ جائے تے تینوں جین دا مزہ آ جائے۔
تینوں پتہ لگ جائے اسلام کنا لذت والا دین ہے، تینوں پتہ لگ جائے نبی دی سنت اندر کنی حلاوت ہے، اور پترا بھلیا سبق یاد کر لے تے خفیہ تو کم از کم نا 5-10 ہزار برا تے آرام نہ لا حول ولا قوت الا باللہ پڑھ سکنا ہے، تو تے آرام نہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر کو 5-10 ہزار دفعہ پڑھ سکنا ہے۔ میں تے البدایہ والنہایہ اندر پڑھیا ہے، دیگر میں الطبقات سات اندر پڑھیا ہے، کئی کتاباں اندر پڑھیا ہے، نبی دے کئی صحابہ ہزاراں دفعہ سبحان اللہ وبحمدہ ہی پڑھ دے، ہزاراں دی تعداد اندر استغفار کر دے۔ خفیہ ذکر کرنا ہے، خفیہ تلاوت کرنی ہے، تے سارے مل کے دسو تیسرے نمبر تے خفیہ بچیاں نو عادت پاؤ جمعے والے دن جمعہ پڑھنا نہ مسیتے، 10 سال دے بچے نو 10 روپے دے کے کر بیٹا مسجد دے صندوق اندر پیسے پا۔ صدقے دیاں بڑیاں خفیہ صدقے چ اتنی طاقت ہے، الفاظ نہیں کہ میں تواڈے سامنے بیان کراں۔ چوتھا خفیہ عمل سن لو، فرمایا ادعوا ربکم تضرعا، نہیں ادعوا ربکم تضرعا، تسی مشرک بھی نہیں جے، بتی بھی نہیں جے، تسی اہل بیت دی چھتڑی تھلے بہ کے صحابہ دی پگڑی بھی نہیں جے اچھال دے، صحابہ دی حب تواڈے کول، اہل بیت دی حب تواڈے کول، سنت دی غیرت تواڈے کول، اور توحید دی غیرت تواڈے کول، اور نبی دے سچے دین دے پہرے دار تسی ہو۔ کتے تسی خفیہ ذکر کرو تے تواڈی زندگی دیاں طریق راتاں بھی اللہ روشن کر دے، خفیہ تلاوت کرو تے اللہ نیرے بھی چاننا اندر تبدیل کر دے، خفیہ صدقے کرو تے اللہ ساریاں بلاواں ٹال دے۔ چوتھا عمل سن لو، فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا، يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ آخری پیر اٹھ کے کدی وطر پڑھ لیا کر، ایک پڑھ لیا کر، چل یار ویکھاں ایک بھی نہیں پڑھتا، ہور آسانی کرا کٹھے 5 پڑھ لیا کر، کٹھے 5 وطر پتہ کیویں نے؟ اللہ اکبر کہہ کے پہلی رکعت پڑھ، تشہد نہیں پڑھنا، دوجی پڑھ، تیجی پڑھ، چوتھی پڑھ، پھر 5ویں رکعت قل هو اللہ تو بعد کھلوتے رکوع تو پہلے دعائے وطر پڑھ کے، پھر 5ویں رکعت آخری تشہد پر 7 کٹھیاں پڑھ لے۔ 9 پڑھن دا طریقہ ہے کہ 8ویں تشہد بہ جا، پھر کھڑا ہو کے وطر پڑھ، 2 کر کے پڑھ لیں دے سب نالوں بہتر ہے۔ رات نو اٹھ کے کوئی نماز تہجد والی پڑھ لیا کر، وطر پڑھ لیا کر۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ آسمان دنیا تے نزول فرماندے نے، فرمایا بندہ تھکیا ٹٹیا ہن جا کے لیٹنا دینا، 2 رکعتاں پڑھ کے لیٹو گے، فائدہ پتہ کی ہوئے گا؟ فرمایا تھکیا ٹٹیا بندہ 2 نفل پڑھ کے اپنے بستر تے لیٹ دے، اللہ اودیاں رکھتاں ویکھ کے مسکرا پیندے نے۔ کدی رات نو اٹھ کے خفیہ نماز پڑھیا کر، تے اپنے رب نو پتا کی کیا کرے کہ دعا کرنی ہے، جے کتے محبت نہ سارے آمین کہہ دیو تے دعا کریا کر، تیرے در تے ہاں آیا رڑ رڑ کے، تیرے ترلے ہاں پاندا مڑ مڑ کے، سر سٹ کے ہاتھ جڑ جڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو، شیخا وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، تیرے در جیا در کوئی اور نہیں۔ رب نو آکھیا کر میرے سونیا مالکا، تیرے در جیا در کوئی اور نہیں، میرا ترلا ہے مولا زور نہیں، میرے گناہاں دی گٹھڑی پھول نہیں، ایک نظر حیا دی پا دے تو۔ آخری حدیث سن لو پھر گل ختم کراں، علیکم بقیام اللیل فإنہ داب الصالحین قبلکم وقربۃ الی ربکم ومغفرۃ للسیئات ومنہۃ عن الاسم۔ نبی پاک دی حدیث دا ترجمہ سنیو، ایمان تازہ کراں۔ آپ نے فرمایا علیکم بقیام اللیل، صحابہ کوشش کر کے نا رات نو اٹھ کے کچھ رکعتاں ضرور پڑھیا کرو، توجہ رکھنا، کیوں؟ فَإِنَّهُ دَابُ الصَّالِحِينَ قَبْلَكُمْ، نبی پاک نے فرمایا ہے تواڈے تو پہلے جنوں نیکوکار گزرے نے، سارے تہجد گزار گزرے نے۔
فرمایا بندہ رب دے قریب ٹر جاندا ہے اللہ گناہاں تو محفوظ کر لیندے نے اللہ برائیاں تو محفوظ کر لیندے نے میرے ویر اٹھ کے رات نو نماز پڑھ لیا کر جیڑا بندہ خفیہ ذکر کردا ہے جیڑا بندہ خفیہ تلاوت کردا ہے تے جیڑا بندہ خفیہ صدقہ کردا ہے تے تہجد تے ہے ہی خفیہ ہے بزرگوں تانوں کی لوڑ پئی ہر جگہ بیٹھ کے دسن دی کہ میں راتی انیاں رکھتا پڑھیاں رب نے جدو انہوں میرے چ رکھے تے تسی بھی ذرا پڑھتا ہی رہن دیو اس ٹائم جڑا روحانی طور تے جڑا نظراں نو کینسر ہو گیا نا بغیرتی بے حیائی دا نکاح نو کینسر ہو گیا چغل خوری دا غیبت دا صرف اونے ہی بچنا ہے جنہیں چمچا گیری کرنی ہے اونے ہی بچنا ہے جنہیں واہ کرنا ہے ورنہ جڑا بندہ مزاج دے مطابق نہیں او دے وال لمز بھی ہے حمز بھی ہے او دے بارے زبانہ دراز بھی نے او لوگوں نگاہاں نو جڑا کینسر ہو گیا ہے تے زبانہ نو جڑا کینسر ہو گیا ہے دل جڑے زنگلود ہو گئے نے اے دا علاج خفیہ ذکر جے اے دا علاج خفیہ تلاوت جے اے دا علاج خفیہ صدقہ جے اے دا علاج خفیہ تہجد جے تے سبق سنا دیو پھر میں گل ختم کراں ادعو ربکم تضرعا اتنے سارے ادعو ربکم تضرعا خفیہ کوئی پوچھے نا بہت بڑی کانفرنس سے راتی گیا سو پیغام کی لے کے آئے ہو تسی کہنا ہے خفیہ اے ہی پیغام ملے ہے کلیاں بے کے قرآن پڑھنا ہے کلیاں بے کے سفر کرنا ہے سفر دے اندر سفر کر دیا ذکر کرنا ہے تنہائی اندر سفر اندر کب دا قرآن پڑھ دیا رہنا ہے تے ذکر کر دیا رہنا ہے غریب مسکین نو ددکارنا نہیں ہو دی تلی تے کوئی شے رکھ دینی ہے تے اللہ دے توفیق دوے تے راتاں نو اٹھ پینا ہے انشاءاللہ الرحمن جس بندے دی زندگی اندر چار اعمال آ گئے خفیہ ذکر خفیہ تلاوت خفیہ صدقہ اور نماز تہجد جڑی اللہ نے رکھی ہی خفیہ انشاءاللہ الرحمن اللہ تبارک و تعالی انہوں ایمان دی مٹھاس بھی عطا کردا ہے حلاوت الایمان بھی عطا کردا ہے اور اللہ جنت جام تو پہلے جنت دی خوشبو دی پہلی قسط بھی عطا کردا ہے اللہ دے حضور میں دعا کرنا اللہ جو سنیا سنایا سانو عمل دی توفیق عطا فرما دے جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا ہاں تیریاں میریاں آکڑا کس کارے تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا صدا آیا تے بکلا مار ڈرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا تیرا میرا مسافرہ کی جھگڑا مل کے بولو نہ تو رہنا اے تہجد قبر دا دیوائی او پا اے خفیہ صدقہ قبر دا دیوائی اے خفیہ تلاوت قبر دا دیوائی شیخ صاحب میں ایک بندے نے پوچھیا ابا کیوں دا فوت ہویا ہی آندھا 6 سال ہو گئے میں کہا جھوٹ نہ بولی قبر تے کیوں نہ گیا آندھا 4 سال ہو گئے کوئی قبر تے بھی نہیں ہو جانتا ایک خفیہ شرارتہ زبان درازی استطاعت حملے لچر گفتگو بے یعنی لا یعنی اور بے مقصد گفتگو اس زندگی اندر بھی بربادی ہو قبر دی بھی طریقی ہو اب بیٹا چن چن کے لفظ بولیا کر زبان اللہ دی بہت بڑی نعمت ہے چن چن کے لفظ بولیا کر ایک کو یاری کلے رب واڑی باقی یاریاں سب خواریاں نے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی سارے ایک بار ایمان دانا سبق سنا دیو ادعو ربکم تضرعا اے نہیں ادعو ربکم تضرعا ادعو ربکم تضرعا خفیہ انہو لا يحب المعتدین